پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیری مسلمانوں کو مذہبی آزادی سمیت تمام آزادیاں تھیں معروف رکھا گیا ہے۔ یہ سلسلہ آج نہیں بلکہ 1947 سے جاری ہے، جب بھارت فن تمام عالمی اصولوں اور قوانین کی خلاف ورزیاں کردیا ہوئے مقبوضہ جموں کشمیر وچ اپنی ناپاک فوج داخل کر کے کشمیری عوام دے سراں دے اوتے مسلط کیتی۔ کدے قرآن پاک کی بے حرمتی، کدے جموں وچ نماز عید دے اجتماع تے اوتے پابندی، کدے موئے مبارک کی چوری دے واقعات اس گل دی باندیاں مثالاں ہیں۔ لیکن کشمیریاں سن ہر دور وچ دینی حمیت و غیرت کا بھرپور مظاہرہ کر کے بھارت اور اس کے مددگاراں دے ناپاک عزائم کو ناکامی تھیں دوچار کرنے وچ اپنا گرم لہو پیش کرنے تھیں کسی قسم دا گریز نہیں کیتا۔ آج بھی کشمیری بھارت تے ناپاک منصوبیاں کو خاک تے وچ ملانے دے واسطے جدوجہد وچ مصروف عمل ہے اور عظیم اور لازوال قربانیاں دی ایک نوئی تاریخ رقم کر رہے ہیں۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ دینی احکامات تے اوتے پابندی دے حق سمیت تمام بنیادی حقوق کی بے شرمی دے نال لگاتار خلاف ورزی کر رہی ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قابض حکام سن کشمیری مسلمانوں کو پچھلے دنوں تھی تاریخی جامعہ مسجد وچ پھر ایک بار جمعۃ الوداع دی نماز ادا کرنے تھے روک کے دایا۔ تاریخی جامعہ مسجد کو پچھلے 3 سالوں سے قابض بھارتی حکام دی طرف سے باقاعدہ پابندیاں اور لاک ڈاؤن کا سامنا ہے۔ جامعہ مسجد سری نگر وچ عوام کو باجماعت نماز دی ادائیگی تے روکنا مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے جذبات دے نال کھیڈنا بھارت تے تعصب دی عکاسی کرتا ہے۔ قابض بھارتی حکام کشمیری مسلمانوں دے اوتے اپنے عقیدے دے اوتے عمل درآمد کرنے دے واسطے پابندیاں لا رہا ہے۔ کشمیری مسلمان دی مذہبی آزادی کو کھسنا بین الاقوامی انسانی حقوق کی سراسر خلاف ورزی ہے۔ کشمیری مسلمانوں کو انہاں دے عبادت حق سے محروم کرنا مقبوضہ جموں کشمیر وچ مذہبی آزادیاں دے اوتے مودی حکومت تے جاری حملیاں دی ایک اور بدترین مثال ہے۔ بھارت کو مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے مذہبی حقوق اور آزادیوں کو کھسنے دی وجہ تے پوچھا جانا چاہیے۔